गीता दीदी, मैं लोग वारिया मज़े तो मिलस मज़ मिलस, मैं हुज वारिया डिजिटल डिवाइसेस मतलब। शुक्रिया रोहन, मैं लोग वारिया मज़े तो ही मदद करने खतर। मैं शे पाई कि इंटरनेट चु वारिया फ़ायदे दिवानी मंद होन। मैं शे वारिया दिलच ख्वाहिश कि तो ही कड़ी क्या टाइम तो ही हेश नहीं मैं इंटरनेट मतलब के। चलो वुछो। बिचस पगा फ्री। बे मैं जरूरी तुहुंद गर तो तोई हेश ना हो इंटरनेट मुतलक। वाओ, ये वारिया खुशी का ब प्यार हो तई गारे पागा जरूरी। चलो तिल समखो पागा। अले दीदी, तो आईव बुचस वारिया खुश कि तो आईव में ओन गर। हाँ रोहन, मैं उसना वाद करमुत। चलो वाइन वच पुतुन कंप्यूटर। दीदी तो मन में विंके इंटरनेट हर कुंशे तो एम कर लाइफ वारिया आसान तो हेक मैं वनियत इंटरनेट मुतलक बे क्या। बेशक रोहन, बे कर आज तो मदद पूरा। चलो वाइन करे चाह बे एक्सप्लेन इंटरनेट क्या गो। इंटरनेट चो आ ग्लोबल नेटवर्क कंप्यूटरुक यूजन कनेक्ट चु करान वारियन कंप्यूटरन पूरा दुनियास मज। इंटरनेट चो एलो करान कि लक हैकन कम्युनिकेट करित तो बे हैकन तिम एक्सचेंज करित कहाँ ते जानकारी या डेटा लकन अंदर यूजन पूरा दुनियास मज मौजूद छ। इंटरनेट जरिए है क्यों तो इंफॉर्मेशन कहाँ ते सेंड करित या मैसेज है क्यों सेंड करित दुनिया के कुन ते हिस्सा मज किहन सेकेंडन मज। चलो वन हेचो वैस इंटरनेट की एप्लीकेशंस। इंटरनेट चो वन केस पूर दुनियास मज वारियन फील्डन अंदर। चलो क्या फील्ड तिमो मज वचो वैस क्या। कम्युनिकेशनस मन चो इंटरनेट इस्तेमाल करान इस इंटरनेट चो इस्तेमाल करान कि ऐसे को सेंड या रिसीव करे मैसेज इलेक्ट्रॉनिक मेल थ्रू। इंटरनेट चो इस मदद करान कि अस हकौ कहाँ ते जानकारी हासिल करित कुन ते जॉब मुतलक अलग अलग सेक्टरन मज ते बेई एरियान मज। लुक हैकन पनिन रिज्यूमे ऑनलाइन पब्लिश करित पन्नन जॉबन खतर। किताब तो बे बाकी स्टडी मटेरियल यूजन पूर दुनियास मन जो या को स्टोर करित या को स्टोर करित तो या को इंटरनेट जरिए लोकेट करित। लेटेस्ट एनसाइक्लोपीडिया चु अवेलेबल ऑनलाइन ते। अम मजीद तो चु वारिया जानकारी यूजन इस इंटरनेट चु फराहम करान हेल्थ बे मेडिसनस मज। लुक हैकन जानकारी हासिल करित वारियो बेमारियो मुतलक तो बे हैकन तिन मदद ते हासिल करित। आ कह ते इंसान है कि इंटरनेट इस्तेमाल करित तो यह कि इंफॉर्मेशन वारिया रेडित टूरिस्ट प्लेस मुतलक। यह को वस इस्तेमाल करित हॉलिडे टूर बुक करने खतर होटल ट्रेन ते फ्लाइट बुक करने खतर। ऑनलाइन शॉप दीदी इस कित पर है को इंटरनेट कंप्यूटर इस पर हासिल करित। इंटरनेट कनेक्ट करने खतर छोटे के डिवाइस जरूरत बे नेटवर्क सर्विस प्रोवाइडर जरूरत। क्या वात छे यात मन से इंटरनेट हको कनेक्ट करित डायल अप कनेक्शन इंटीग्रेटेड सर्विसेज डिजिटल नेटवर्क डायरेक्ट इंटरनेट एक्सेस डिजिटल सब्सक्राइबर लाइन। डायल अप कनेक्शन जो इस्तेमाल करान टेलीफोन लाइन तो अस हको इंटरनेट कनेक्ट करित। कंप्यूटर जो इस्तेमाल करान मॉडम तो बेशी कनेक्ट गसा होम फोन लाइन पे। कहाँ ते कॉल है क्यों ते इंटरनेट सर्विस प्रोवाइडर मॉडमस पेट करित तो लिंक यो जन आसे सो आसे मयसर यो ते एनेबल छो करान इंटरनेट एक्सेस करने खतर। यथ पट हको वस इंटरनेट कनेक्ट करित इंटीग्रेटेड सर्विसेज डिजिटल नेटवर्क ISDN छु बराबर त्युथ युथ अस डायल अप छु आसान मगर यु ऑफर करान कनेक्टिविटी डिजिटल फोन लाइन सरिया। यु छु आसे अलाउ करान कि अस हको फोन इस्तेमाल करित बे इंटरनेट एकी टाइम। तोय छो सिर्फ अक एक्सटर्नल मॉडम जरूरत ये नेटवर्क इस्तेमाल करने खतर। ISDN छो एनेबल करा वाइड बैंड विथ डिजिटल ट्रांसमिशन पब्लिक टेलीफोन नेटवर्कस पेट। तमुक मतलब गो तो है क्यों अक खुद ज्यादा डेटा एक्सी टाइमस पेट सेंड करित। डायरेक्ट कनेक्शन छुन जरूरत डायलिंग या लॉगिंग ऑन इंटरनेटस पेट या बेकुन नेटवर्कस पेट। सर्विस ऑफर करा गारंटी स्टेबल बैंडविड्थ अवेलेबिलिटी या नजदीकी कॉन्स्टेंट लेटेंसियन यम जन एट्रिब्यूट छ आसान यमन हज गारंटी छन पब्लिक प्लेटफॉर्मस पेट आसान कहीं न। डिजिटल सब्सक्राइब इंटरनेट एक्सेस करने खतर छु तुहंदिस कंप्यूटरस मज त्रन बेसिक एलिमेंटन हुंद आसुन जरूरी। मॉडम इंटरनेट सर्विस प्रोवाइडर द ब्राउजर। मॉडम जो आक डिवाइस आसान यूजन एलाउ छ करा कंप्यूटरस कि सो है कि ट्रांसमिट रिसीव डेटा करे। ये जो आक डिवाइस यूजन कनेक्ट छ करा कंप्यूटरस इंटरनेट से
انٹرنیٹ سروس پرووائڈر یا آئی ایس پی چھ کمپنی یس فراہم کران ایکسس انٹرنیٹس ست براؤزر چھ اخ سافٹ ویئر یوزن ریٹریو کران بیس یہ پریزنٹ کران یا ہک نیویگیٹ کرت انفارمیشن انٹرنیٹس مز کی مشہور براؤزر انٹرنیٹ ایکسپلورر موزیلا فائر فاکس گوگل کروم تو سفاری تو ہکو جڑت انٹرنیٹس ست کیبل ذریعہ تو بیس وائرلیس ٹیکنالوجی ذریعہ کمپیوٹر سپورٹ کران وائرلیس ٹیکنالوجی تک وائی فائی کارڈ آسان وائی فائی کارڈ اینیبل کران وائرلیس کمیونیکیشن کمپیوٹرس تو نیٹورکس مز دیدی کھین دوستن میں انٹرنیٹ فیسلٹی موبائل فونن مز بکت پٹھ ہک انٹرنیٹ موبائل فونس مز استعمال کرت دیدی پنس موبائلس مز انٹرنیٹ ایکسس کرن خاطر چھو تہ کی چیز ضرورت موبائل فون یہ زن سپورٹ آس کران انٹرنیٹ ایکسس موبائل فون سروس یہ زن سپورٹ آس کران ڈیٹا ٹرانسمیشنس بے اکاؤنٹ پن موبائل سروس پرووائڈر کی زن ڈیٹا سیٹنگ آسن انٹرنیٹ فونس پہ انٹرنیٹ ایکسس کرن خاطر 2G 3G تو 4G اس منز جی اک مطلب گو جنریشن نیٹورک اک بورڈ نمبر جی برو مطلب گو پاور یوزن سینڈ آؤٹ کران تو بی ریسیو کران مزید انفارمیشن اینڈ تم بی امش خصوصیت کی یہ کہ اچیو کرت واریا ہائی ایفیشنسی وائرلیس نیٹورک ذریعہ 2G نیٹورک بیسڈ آسان نیرو بینڈ ڈیجیٹل نیٹورکس پہ سگنل ٹرانسمٹ گھان ڈیجیٹل فارمیٹس مز تو یہ ڈرامیٹکلی امپروو کران کالن ہز کوالٹی بیس ریڈیوس کران ڈیٹا ٹرانسمیشن کمپلیکسٹی تھرڈ جنریشن موبائل نیٹورک واریا مشہور بیس ام یوزرن عادت کورمت کی یہ کہ ایکسس کرت انٹرنیٹ ڈیوائسن پہ مثلاً موبائل تو ٹیبلٹس پہ ڈیٹا ٹرانسمیشن سپیڈ 3G نیٹورکس پہ رینج گھان 384 KBPS پہ 2 MBPS تین 3G نیٹورک الو کران واریا ڈیٹا ٹرانسمیشن تو تم پہ نیٹورکس اینیبل کران وائس تو ویڈیو کالنگ فائل ٹرانسمیشن انٹرنیٹ سرفنگ آن لائن ٹی وی ویو ہیکان ہائی ڈیفنیشن ویڈیوز کرت پلے گیمز تو بی واریا زیادہ 3G اک بہترین آپشن یوزرزن خاطر یس زن ضرورت کہ یہ روز کنیکٹڈ ہمیشہ انٹرنیٹس ست 4G جنریشن موبائل نیٹورک بھروسہ کران کہ یہ فراہم کران ویلیو ایڈیٹڈ فیچرز مزید یم ساری 3G فیسلٹیز ڈیٹا ٹرانسمیشن گھان ڈیٹا ٹرانسمیشن سپیڈ گھان رینج 7 MBPS پہ 1 GBPS دیدی تو ہیکو میں ہائت موبائل فونس مس کت پر جی انٹرنیٹ سیٹ کران بے شک روحن چلو وین ہاوی چب انٹرنیٹ کت پر چھے سیٹ کران کی پیڈ موبائل فونس پہ تو بے انڈرائیڈ فونس پہ یم سٹپ شیچے کیئرفلی فالو کرن کی پیڈ بیسڈ فونس پہ استعمال کرن خاطر شیچے گوڑے سلیکٹ مینیو کرن تم پتہ انٹرنیٹ تم پچھے کھلاون ہوم پیج یا چھے چھے سلیکٹ کرن ہوم یا ہوم سکرین تم پچھے پریس تو بے ہولڈ کرن صفر تمہ پتہ چھے ژے ایڈریس ویب ایڈریس اینٹر کرن سلیکٹ چھے کرن گو ٹو ایڈریس اینٹر چھے کرن ایڈریس تو تم پتہ چھے سلیکٹ کرن اوکے تم پتہ چھے ژے سرچ کرن ویب اینٹر چھے کرن سرچ ٹرمز تو سلیکٹ چھے کرن سرچ ام پتہ گژھک ژے سروسز ست کنیکٹ ژے ہیککھ براؤزنگ پیجز واریا آرام سان کرت وائی فائی سیٹنگسز خاطر چھے ژے سیٹنگ مز گژھن سلیکٹ چھے کرن سیٹنگس تو بی کنیکٹیویٹی تم پتہ وائی فائی چوز کرن کنیکشن اس سے یزان کنیکٹ کرن تم پچھے پاسورڈ انٹر کرن اگر ضرورت پی اینڈرائڈ بیس سمارٹ فون یا ٹیبلٹس پہ انٹرنیٹ سیٹ کرن گیتا یم چھے کی سٹپس یت مز اینڈرائڈ فون ہیکن انٹرنیٹ سیٹ کنیکٹ کرت گوڑے چھے ژے نیویگیٹ کرن سیٹنگز مینیو پننی اینڈرائڈ سمارٹ فون یا ٹیبلٹک یہ کت پہ ہیکھ ژے کرت ات مز چھے سیٹنگ آئکن ایپس مینوس مز کرن اینڈرائڈ ڈیوائسس پہ تم یا کن ویز نوٹیفکیشن بار ذریعہ سیٹنگ مینوس مز چھے ژے ضروری کہ ژے چھے اکھ وائرلیس ژھانڈن بی نیٹورک سیٹنگز واریہن ڈیوائسن مز چھے آسان کلک مور یا مور سیٹنگز بٹن یس زن میسر چھے آسان یتھوئی ژے وائرلیس آپشن میلی یا نیٹورک سیٹنگ آپشن میلی تم پتہ ہیکھ ژے کنیکٹ کرت دون آپشن ذریعہ یا موبائل انٹرنیٹ یا وائی فائی موبائل فون ذریعہ انٹرنیٹ سیٹ کنیکٹ کرنے خاطر چھے ژے ضروری پل ڈاؤن نوٹیفکیشن بار کرن بی چھے سلیکٹ موبائل فون آپشن کرن یا چھے ژے گژھن مور سیٹنگ آپشنس مز وائرلیس تو نیٹورک آپشنس مز
تم پت کر ث کلک موبائل نیٹورک بٹن تم پہ چھ چیک کر موبائل ڈیٹا چیک باکس یتھ ث کلک کورت چون فون گھس سٹارٹ یتھ ث موبائل انٹرنیٹ رٹک دیدی اینڈرائڈ فونن من کی آپشنز وائی فائی سروس تہ آسان اس کت پٹھ ہکو وائی فائی سروس ست کنیکٹ کرت یہ واریہ آسان چلو ون ہچنا وت سب وائی فائی سروسس مز کت پٹھ چھ اس کنیکٹ کران گوڈے چھ اس وائی فائی آپشن ٹرن آن کرن ات پت خطر چھ وائی فائی بٹن آن کرن نوٹیفیکیشن مینیوس مز تمہ پتہ ژے میلی اک اویلیبل انٹرنیٹ نیٹورک لسٹ اگر ژے گوڈے چھ سیو کورمت وائی فائی نیٹورک تم پت چھ آٹومیٹکلی کنیکٹ کرن نت اگر نہ تیل چھ ژے سلیکٹ کرن وائی فائی نیٹورک یس ژے یژھان چھ کنیکٹ کرن اگر پاس ورڈ چھ ضروری تیل چھ ژے پاس ورڈس پٹھ اینٹر کرن تہ کلک چھ کرن کنیکٹ موبائل براڈ بینڈ ٹیکنالوجی یس زن اس وائرلیس وائڈ ایریا نیٹورک ٹیکنالوجی تہ ونان یہ فراہم کران موبائل انٹرنیٹ کنیکٹیوٹی موبائل نیٹورک استعمال کرنے خاطر چھ ژے ڈیٹا کارڈ ضرورت بیس ڈیٹا پلان یس زن موبائل براڈ بینڈ پرووائڈر آسان تمہ پتہ گھس ژے حاصل ڈیوائس یا ڈیٹا پلان میک شور کہ ژے ایکٹیویٹ کرن پن سبسکرائبر آئیڈینٹی ماڈیول یس زن سم ونان بیس موبائل براڈ بینڈ سروس سم خاطر چون موبائل آپریٹر یا ڈیوائس ریٹیلر دی ژے زانکاری یمن خاطر براڈ بینڈ کنیکشن گوڈنچ لٹ سیٹ کرنے خاطر چھ ژے یم سٹپس فالو کرن گوڈے چھ ژے کن تہ نیٹورکس کنیکٹ کرن ات پٹھ چھ ژے کلک کرن نیٹورک آئیکن نوٹیفیکیشن ایریاز مز رائٹ کلک کر پن موبائل براڈ بینڈ نیٹورک تم پت کر کلک کنیکٹ اگر چلو تم پتہ چھ ژے ٹائپ کرن ایکسس پوائنٹ نیم تہ بیس ایکسس سٹرنگ یوزر نیم تہ پاس ورڈ پت ہیک ژے بدلت کان تہ آٹو کنیکٹ سیٹنگس یس زن یژھان چھ ژے چینج کرن تم پت کر کلک کنٹینیو انٹرنیٹ براڈ بینڈ ذریعہ کنیکٹ کرنے خاطر گوڈے چھ ژے کھلاون کنیکٹ نیٹورک ات خاطر چھ ژے کلک کرن نیٹورک آئیکن نوٹیفیکیشن ایریاز مز کلک کر پن موبائل براڈ بینڈ نیٹورکک ناو تم پت کر کلک کنیکٹ ٹائپ کر پن موبائل براڈ بینڈ پن اگر ضروری تم پت کر پریس اینٹر براڈ بینڈ انٹرنیٹ کنیکشن ڈسکنیکٹ کرنے خاطر چھ ژے یم سٹپس فالو کرن گوڈے چھ کھلاون کنیکٹ نیٹورک کلک چھ کرن نیٹورک آئیکن نوٹیفیکیشن ایریاز پٹھ کلک کرک تم پتہ موبائل براڈ بینڈ نیٹورکک ناو تم پتہ کرک کلک ڈسکنیکٹ دیدی مے چھ بوزمت اس ہیکو سمارٹ فون لیپ ٹاپ ذریعہ تہ کنیکٹ کری تہ چھا پوز بے شک روہن ژے ہیکک کنیکٹ کرک سمارٹ فون لیپ ٹاپ اس سۭتۍ کنیکٹنگ یا ٹیتھرنگ سمارٹ فون یا ٹیبلٹ یہ ٹرن کران تہن سمارٹ فون وائی فائی ہاٹ سپاٹس پٹھ یتھ مز لیپ ٹاپس مز ایکسس چھ آسان یم سٹپ چھ یتھ مز اس اینڈرائڈ فون یا ٹیبلٹ ہیکو لیپ ٹاپس سۭتۍ کنیکٹ کرتھ گوڈے چھو تہ نیویگیٹ کرن وائرلیس نیٹورک سیٹنگ مینیو کہن فونن من چھ ایپس آسان ایپس مینیوس مز یس زن کریٹ چھ کران وائرلیس ہاٹ سپاٹ تم پتہ چھو تہ کلک کرن ٹیتھرنگ یا پورٹیبل ہاٹ سپاٹ یا سملر امیک آپشنز تم پتہ چھو تہ ٹرن کرن پورٹیبل وائی فائی ہاٹ سپاٹ یا سملر آن یا چھو سیٹ کرن نیٹورک ناو یا پاس ورڈ تم پتہ کریو کنیکٹ نیٹورک پنس لیپ ٹاپس سۭتۍ یس زن وائرلیس نیٹورک آسہ میسر رائٹ ہینڈ کارنر کس باٹمس پٹھ کیا انٹرنیٹ متعلق یہ زانکاری اس نہ سبقدار چلو وۄنۍ کرو یتھ ایکٹیویٹی مز پارٹ دیدی تہ چھو پائی اس کیا چھ ٹائپ کران ڈبلیو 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 ہائپر لنک فارمیٹس مز یلے سرچ آسہ یلے سرچ آسہ کرن کیہ تہ انٹرنیٹس پٹھ ڈبلیو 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 چھ سٹینڈ کران ورلڈ وائڈ ویب ورلڈ وائڈ ویب مے چھ زیادہ بوزمت امہ متعلق تہ ہیکو مے مزید زانکاری دتھ امہ متعلق بے شک روہن چلو وۄنۍ ونے بہ ورلڈ وائڈ ویب کیا گو ڈبلیو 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 مطلب گو ورلڈ وائڈ ویب ورلڈ وائڈ ویب یا ویب چھ اکھ سب سیٹ انٹرنیٹک تہ یہ چھ نہ امیک سینونیم کیا ویبس من چھ تم پیجز آسان یس زن اس ایکسس ہیکو کرتھ ویب براؤزر ذریعہ ٹیل نیٹ ایف ٹی پی انٹرنیٹ گیمنگ انٹرنیٹ ریلے چیٹ تہ بیس ای میل چھ ساری انٹرنیٹک حصہ مگر یہ چھ نہ پارٹ ورلڈ وائڈ ویبک ہائپر ٹیکسٹ ٹرانسفر پروٹوکال چھ اکھ میتھڈ یس زن اس استعمال چھ کران ویب پیجز ٹرانسفر کرنے خاطر تہندس لیپ ٹاپس مز ہائپر ٹیکسٹ ذریعہ اکس ورڈس یا فریزس مز آسہ اکھ لنک یس زن بیس ویب سائٹہ پیٹھ چھ آسان ورلڈ وائڈ ویبک کمپوننٹ چھ ویب سرور ویب براؤزر ویب پیج ویب سائٹ تہ ویب ایڈریس
ویب سرور اک سسٹم اس ڈیلیور کنٹینٹ کران یا سروسز تاکہ اس زن ختم کران یوزرس انٹرنیٹس پہ ویب سرور کمپیوٹرس آسان زن ڈیلیور کران ویب پیجز ہر کن ویب سرورس من اک آئی پی ایڈریس آسان تو بیس ڈومین ناو آسان مثلاً اگر تھی درج کرو یو آر ایل ایچ ٹی ٹی پی سیمی کالن ڈبل سلیش ڈبلو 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 ڈاٹ گوگل ڈاٹ کام سلیش انڈیکس ڈاٹ ایچ ٹی ایم ایل پنس براؤزرس من یہ سوز درخواست ویب سرورس من زن ڈومین ناو آسان گوگل ڈاٹ کام سروس تم پت رٹان پیج نیم انڈیکس ڈاٹ ایچ ٹی ایم ایل تو یہ سوزان براؤزرس ویب براؤزر اک سافٹ ویئر ایپلیکیشن آسان اس زن استعمال کران لوکیٹ کرنے خاطر ریٹریو کرنے خاطر بی ڈسپلے کنٹینٹ کرنے خاطر ورلڈ وائڈ ویبس مز یت مزن ویب امیجز ویڈیوز تو واریہ فائل شیوان بطور کلائنٹ یا سروس ماڈل براؤزر کلائنٹ رن کران کمپیوٹرس پہ اس زن کنٹیکٹ کران ویب سرورس تو بیس تم پتہ ریکویسٹ کران انفارمیشن ویب سرور سوزان انفارمیشن واپس ویب براؤزرس اس ڈسپلے کران رزلٹس کمپیوٹرس پہ تو بیس انٹرنیٹ انیبل ڈیوائسس پہ اس سپورٹ کران براؤزرس ویب پیج گئی اس ورلڈ وائڈ ویب بنانا یم ڈاکومینٹس زن لکھان ایچ ٹی ایم ایل یا ہائپر ٹیکسٹ میک اپ لینگویجز من بیس ٹرانسلیٹ کران تہند ویب براؤزر ذریعہ ویب پیجز آسان یا اسٹیٹک یا ڈائنمک سٹیٹک پیجز سیم کنٹینٹ ہاوان ہر کن ٹائم اس زن وچان ڈائنمک پیجن مز کنٹینٹ آسان یہ چینج گسان ہر وقت یل ایکسس کران پیجز ٹپکلی لکھان سکرپٹنگ لینگویجن مز مثلاً پی ایچ پی پی آر ایل اے ایس پی یا جے ایس پی یس مز ویب سائٹ اک کنیکٹڈ گروپ پیجن ہند ورلڈ وائڈ ویبس مز یوزلی ڈووٹ کران اک سنگل ٹاپک یا مختلف کلوزلی ریلیٹڈ ٹاپکس گڈنک ویب پیج اس زن ڈسپلے گسان یل تہ ویب سائٹس پہ ایکسس آسو تک ہوم پیج ونان ویب ایڈریس اک ایڈریس سٹرنگ یت مز ایکسس پروٹوکال ڈومین نیم تو بیس فائل پات یہ نارملی استعمال کران کھان تہ ویب پیج ایڈریس سپیسیفائی کرنے خاطر امیجز تو بیس ڈاکومینٹس انٹرنیٹس مز ویب براؤزر اک ایپلیکیشن پروگرام اس زن ڈیولپ گسان کہ ہیکو انفارمیشن ایکسس کرت ورلڈ وائڈ ویبس مز جنرل فیچرس اس زن ویب براؤزر دان ات من ڈاؤن لوڈ بک مارکس تو بیس پاسورڈ مینجمنٹ بیس فنکشنس مختلف فنکشنس کران مثلاً سپیل چیک سرچ کران انجن ٹول بار ٹیبڈ براؤزنگ ایڈورٹائزمنٹ فلٹرنگ تو بیس ایچ ٹی ایم ایل ایکسس کیز پاپ اپ تو بیس بلاکنگ چلو وۄنۍ ہیٚچھو أسۍ ویب براؤزرٕکۍ ڈفرنٹ قسم ویب براؤزرٕکۍ مختلف قسم چھِ انٹرنیٹ ایکسپلورر فایر باکس کروم اوپیرا سفاری انٹرنیٹ ایکسپلورر کوٚر گۄڈنیتھٕے ڈیولپ مایکروسافٹن تہٕ یہِ آو شروعاتس منٛز 1995 منٛز ایز سپورٹو پیکیج مایکروسافٹ ونڈوز لائن آف آپریٹنگ سسٹمز دنیاہس منٛز یِم أسۍ عام براؤزر یوز چھِ کران یہ براؤزر واریہ اصل کیازکہ واریہ آسان آن لائن نیویگیشنس خاطر بیس ات کوئک سرچ کوائریز بی ڈائنمک سیکیورٹی ٹیکنالوجیز تہ فائر باکس اک براؤزر اس زن ڈرائیو کران موزیلاس مز تو بیس یہ تم پہ یہ سیکنڈ موسٹ پاپولر براؤزر انٹرنیٹس مز دیدی تھی فائر باکس کمپیوٹرس مز یوز کران آ روہن بس کمپیوٹرس مز یہ استعمال کران گوگل کروم اک ویب براؤزر اس زن ڈیولپ کور کروم گوگلن یہ کمبائن کران منیمل ڈیزائن سوفسٹکیٹڈ ٹیکنالوجی آسان اس زن ویبس واریہ تیز بناوان سیفر تو بیس ایزر بناوان اوپیرا اک براؤزر اس زن ڈیولپ کر اوپیرا سافٹ ویئر 1996 من اوپیرا لکٹ تو بیس فاسٹر باقی براؤزرو کھت یہ واریہ تیز تو بیس یوزر فرینڈلی آسان یت مز کی بورڈ انٹرفیس ملٹیپل ونڈوز زوم فنکشنس تو واریہ کی براؤزر میسر جاوا تو نان جاوا انیبلڈ ورژنن مز یہ اک آئیڈیل براؤزر نیو کمرسن خاطر زن انٹرنیٹ استعمال کران سفاری اک ویب براؤزر اس زن ڈیولپ کور ایپل آئی این سی این تو انکلوڈ کورن میک او ایس ایکسس مز یہ گو گوڈے ریلیز ایز پبلک بیٹا ان جنوری 2003 مز یہ براؤزر سپورٹ کران سارے لیٹسٹ ٹیکنالوجیز مثلاً ایکس ایچ ٹی ایم ایل سی ایس ایس ٹو ایکسٹرا دیدی ون ہیکو تو مے ہیت براؤزر کت پچھ ویب براؤزر کت پچھ کھلاوان گیتا اوکے روہن چلو اچھے سٹیپس فالو کریں براؤزر کھلانے خاطر
گوڈے چھ ژٕ سٹارٹ بٹن کلک کرن تم پچھی پروگرامس مز گژھن کلک چھ کرن ویب براؤزرن مز براؤزنگ ونڈوزس من چھ جنرلی یوز ان براؤزنگ ونڈو چھ اچ اس ڈیوائیڈ کران و یمن مز ٹائٹل بار چھ ڈسپلے کران ویب پیج اک ناو تو ویب براؤزر ات من چھ تر ونڈو بٹنز آسان منیمائز ریسٹور ڈاؤن تو میکسیمائز تو بی کلوز ویب سائٹ ہن ناو یا یو آر ایل یس ژھ یژھان چھک براؤز کرن چھ ژھ ٹائپ کرن ایڈریس بارس مز ات من چھ آسان گو اور ریفریش تو بی سٹاپ بٹنز گو بٹن چھ اس مدد کران کہ اس ہیکو ری لوڈ کرت ویب پیج یا ویب سائٹ ریفریش بٹن چھ اس مدد کران کہ اس ہیکو ری لوڈ کرت ویب پیج سٹاپ بٹن چھ سٹاپ کران کان تہ کرنٹ آپریشن یس ژھن ایکسپلورر کران آس ایڈریس بار کس لیفٹ ہینڈ سائڈس من چھ آسان بیک تو فارورڈ بٹن یم بٹن چھ اس ہیلپ کران کہ اس ہیکو نیویگیٹ کرن پتم تہ بی ان والش ویب سائٹ یس زن اس وزٹ چھ کران ریسنٹلی مینیو بارس من چھ واریہ مینیو آپشنز آسان مثلاً فائل ایڈٹ ویو فیورٹس ٹول سٹینڈ تہ ہیلپ ویب پیج ایریا چھ اک ایریا یتھ من زن ویب سائٹ یا ویب پیج چھ ڈسپلے گژھان سٹیٹس بار چھ فراہم کران پروگرامز یا سٹیٹس ویب سائٹ ہن بی ویب پیج اک ویٹنگ لوڈنگ یا ڈنس مز سرچ انجن چھ اک ویب سائٹ یمک مین مقصد چھ کہ یہ چھ ژھانڈان ویب سائٹ یتھ من زن انفارمیشن چھ آسان یس زن اک یوزر چھ ژھانڈان بٹ ات من چھ نہ آسان کانہہ خصوصی ایڈریس ویب سائٹ ہن کینہہ کامنلی یس زن اس سرچ انجن چھ اس استعمال کران تتھ من چھ گوگل یا ہو تو ایم ایس این یوان گوگل چھ واریہ مشہور سرچ انجن دا ایسیز یس زن ایسیز چھ یہ چھ استعمال کران الیکٹرانک ڈیوائس تتھ من زن اس رابٹس یا یتھ زن اس رابٹس یا سپائڈر چھ ونان یس زن ویبس سرف چھ کران یم چھ راؤنڈ کران انٹرنیٹس مز یتھ من زن ڈبلیو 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 یوان چھ ریکویسٹڈ انفارمیشن سرچ کرنے خاطرہ ملٹی یا میٹا ایس سی چھ استعمال کران اکہ کھوتہ زیادہ انڈیویجول ایس سیز تاکہ تہ ہیکو پنن کی ورڈز ژھانڈت گوگل تہ بینگ چھ ایگزامپل ایس سی ایچ ڈائریکٹری چھ استعمال کران ویب سائٹہ ہنز ڈائریکٹری یس زن مینولی اس ایگزامن چھ کران بیچ اس کیٹگرائز کران ایز پر یس زن انفارمیشن اس فراہم گژھان چھ یاہو چھ اکھ مثال ڈائریکٹر ایس سی ایچ سرچ انجن چھ ٹول یس زن اس استعمال چھ کران کانہہ تہ انفارمیشن ژھانڈنہ خاطرہ انٹرنیٹس پیٹھ سرچ انجن چھ سملر ویب پیجس ہیو تو بی چھ اس یہ کھلامان ویب براؤزر ذریعہ یوزولی یس زن سرچ چھ آسان ام چھ بیسڈ آسان ورڈس پیٹھ یا کامبنیشن آف ورڈس یا ٹاپکس مز یم ورڈس یا فریززن چھ اس ونان کی ورڈس سرچس من چھ یوزولی آسان ویب پیجز امیجز انفارمیشن تہ بی باقی فائلز یمن چھ اس ونان سرچ دیدی اس کت پٹھ ہیکو سرچ انجن استعمال کرت اگر اس کی طرح سے انٹرنیٹس پٹھ سانن یہ استعمال کرنے خاطر چھ ژے یم سٹپس کنڈکٹ کرن سرچ یوزنگ گوگل یس زن مشہور پاپولر سرچ انجن چھ گوڈے چھ ژے شروع کرن ویب براؤزر تم پچھ ٹائپ کرن https://www.google.co.in/address یا لوکیشن بارس پٹھ مثلاً اگر ژے کانہہ انفارمیشن چھ ضرورت سکولز متعلق رورل انڈیاس مز ژے چھ کی پیڈس اتھ پٹھ کرن کلک کلک چھ کرن سرچ بٹن یا پریس چھ کرن انٹر کی بورڈس پٹھ سرچ شروع کرنے خاطر تم پچھ ژے وچھن لسٹ آف لنکسن پٹھ یوزر رزلٹ ہائے ہر کن ویب سائٹ ہن شارٹ ڈسکرپشن آئی ژے بوزنہ تم پچھ ژے کلک کرن موسٹ ریلیونٹ لنکس پٹھ اگر ژٕ یژھان چھکھ مزید زانکاری بیٚیہِ کُنہِ ٹاپکس پٮ۪ٹھ استعمال کرُن تیٚلہِ چھُے ژےٚ کلک کرُن بیک بٹن تہٕ گژھُن چھُے ہوم پیج سرچ انجنس پٮ۪ٹھ تمہِ پتہٕ چھُے ژےٚ ٹایپ کرُن کی وٲڈس سۄ ضروٗری انفارمیشن یۄس تۄہہِ ضروٗری چھے ضروٗرت تمہِ پتہٕ چھُے ژےٚ کلک کرُن سرچ بٹن واریاہ ویب سایٹ لنک چھِ گژھان ایپیر تمہِ پتہٕ چھُے ژےٚ چوٗز کرٕنۍ سۄ لنک تہٕ ریڈ چھے انفارمیشن کرٕنۍ یۄس ضروٗری آسہِ اگر ژےٚ باسان چھے کانٛہہ تہِ لِنک واریاہ دِلچسپ ژٕ ہیٚککھ یہِ وِزِٹ کٔرِتھ بیٚیہِ اکہِ لَٹہِ ژٕ ہیٚککھ بُک مارک کٔرِتھ تتھ پیجس تمہِ پتہٕ چھُ یہِ کلِک کرُن کلوز بٹن ٹاپ رایٹ کارنرس پٮ۪ٹھ تہٕ براؤز چھُ وِنڈوز کرُن ایگزِٹ کرنہٕ خٲطرٕ ون ون روہن بہٕ چھَس یژھان کہِ ژٕ کرکھ سرچ انجن پانے کوٗشِش روہن ہاں بے شک دیدی تُہۍ ؤنِو مےٚ بہٕ کیٛاہ کرٕ سرچ ہاں ژٕ کر سرچ کمپیوٹر لِٹریسی روٗلر انڈیاہس منٛز گوٗگل ذٔریعہٕ سٹیپ ون گۄڈنیتھٕے چھُے کھلاوُن ویب براؤزر سٹیپ ٹوٗ تمہِ پتہٕ چھُے ٹایپ کرُن www.google.com ایڈریس بارس منٛز تمہِ پتہٕ چھُے ٹایپ کرُن کمپیوٹر لِٹریسی روٗرل انڈیاہس منٛز سرچ باکسس منٛز
تمہ پچی کلک کرن گوگل سرچ تم پت واریا رزلٹس آسن یم آسن کمپیوٹر لٹریسی رولر انڈیاس مز ریلیٹڈ یہ گھس ڈسپلے ون چھ ثانٹرنیٹ متعلق پائے ٹھیک یت ایکٹیویٹی مز حصہ دیتھ